السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ جے اجے تک تسی اس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے کم ذرا چھک کے رکھو۔ لو جی، کل دا جو طبلہ وج رہیا ہے ڈی جے والے بابو دا، جداں تہانوں پتہ کہ اوہ کل آ کے جنی اوہنے مغلظات اور بکواسیات عمران خان دے خلاف کیتی، ہویا کی اوہدے بعد جناب؟ اوہدے بعد اک طوفان آیا اتنا بڑا جیہڑا کہ تھمن دا نام ہی نہیں لے رہیا، اور اوہنے اڑا کے رکھ دتی ہے ہر چیز۔ پرانیاں نویاں جنیاں وی ایہناں دیاں کارستانیاں نیں، کھول کے سامنے رکھی جا رہیاں نیں سوشل میڈیا تے، کیونکہ مین سٹریم میڈیا تے ایہناں دے قابو دے وچ، اوتھے تے چڑی نہیں پر ماردی۔ تے سوشل میڈیا جیہڑا کہ ایہناں دے قابو چ نہیں آ رہیا، اوتھوں ہی ایہناں نوں تکلیف ہے۔ سوشل میڈیا تے مرشد عمران احمد خان نیازی دا اکاؤنٹ ہے تے اوہدے ہر اکاؤنٹ تے اکو ہی آواز آ رہی ہے کہ جنرل عاصم منیر اک ذہنی مریض آدمی ہے، اک بیمار آدمی ہے، ہاں، اک معذور آدمی ہے۔ تے ایس معذور آدمی نے ظلم و جبر دی انتہا کیتی پئی ہے۔ تے ایہہ آوازاں جیہڑیاں نیں اوہ سنیاں نہیں جا رہیاں سی۔ اور بلکہ کل اپنا علیمہ آپا نے ایہہ وی دسیا ہے کہ صرف ایہی نہیں کہیا خان صاحب نے کہ بھئی آہ صرف جیہڑا نا ذہنی مریض ہے۔ اوہناں نے کہیا، اوہناں نے ہور وی بہت سخت گلاں کیتیاں نیں ایہدے بارے دے وچ، ذہنی مریض دے بارے چ۔ تے اوہ اسی نہیں دس سکدے باہر آ کے، اینیاں سخت گلاں نیں۔ لیکن اندر تہانوں پتہ ریکارڈنگ ہو رہی ہوندی ہے، کرنل بیٹھا سارا ریکارڈ کر رہیا ہوندا ہے اور اوہ فیر پہنچاندا ہے۔ اوہ فیر میرا خیال ہے کہ خان صاحب نے کوئی گندیاں ننگیاں گالاں ہی کڈھیاں ہونیاں نیں ذہنی مریض نے۔ کیونکہ جنا کل ڈی جے بکھلایا سی، ہاں، جنا پریشان سی، جنا ہتھ پیر پھلے سی، منہ چوں جھگ نکل رہی سی ایہدے۔ ہاں، تے اوہ عجیب و غریب حال، اوہ ایہی ہو سکدا ہے کہ اوہ جناب جیہڑی آڈیو ہے، خان صاحب دی جیہڑی ریکارڈ کیتی آڈیو ویڈیو جو وی، اوہ بھیجی گئی ہے تے اوہنے سن کے ذہنی مریض نے دیکھیا کہ میرا تے ایہنے بالکل ہی بیڑا ہی غرق کر دتا۔ تے میں بابا جی نوں پچھیا، میں کہیا، "بابا جی، کی کہیا جا سکدا ویسے، خان صاحب نے کی کہیا ہونا؟" بابا جی کہندے، "یار، خان کہہ تے بہت کجھ سکدا، لیکن مینوں جیہڑا نا اوہ کوئی سمجھ آ رہیا کہ خان کہندا ہونا کہ ایہدی وی بھین دی سری تے اوہدی وی بھین دی سری۔" ہاں، ایہناں نے بیڑا غرق کیتا پیا ایہناں نے پورے ملک دا۔ اوہ خان نے چنگیاں سنائیاں ہونیاں اوہ جیہڑیاں، چلو، میرا مطلب بھیناں تے نہیں باہر آ کے دس سکدیاں، لیکن اوہ کرنل جیہڑا نا اوہ ذہنی مریض نوں دس رہیا ہونا کہ ایہہ کہیا۔ اوہنے بلا کے جناب ایہنے اپنا جیہڑا ڈی جے والے بابو ہے، ایہنوں کہیا ہونا کہ جا، جا کے ذرا منہ چ جھگ کڈھ۔ میرا مطلب ہے کہ جو وی سسٹم ہے، تے اوہنے آ کے کل بے غیرتی ماری، بے غیرتی مار مور کے تے اوہ تے چلا گیا۔ تے مڑ کے ساری رات ڈی جے جاگدا رہیا۔ ہن تسی کہو گے، یار، ساری رات تے اسی دیکھ رہے آں کہ لوکی ویڈیو پا رہے نیں، اوہ کہہ رہے نیں ساری رات جاگدے رہے آں تے اسی ساری رات جیہڑا نا گالاں کڈھدے رہے آں، بددعاواں دیندے رہے آں، لعنتاں پاندے رہے آں ڈی جے والے بابو تے۔ لیکن آہ ڈی جے والا بابو جیہڑا، ایہہ کیوں ساری رات جاگدا رہیا؟ اور ایہہ دسیا بابا جی نے۔ بابا جی فرماندے نیں کہ جدوں ایہہ گھر گیا ڈی جے تے ایہدے گھر آلیاں نے دسیا کہ ڈی جے، تینوں اوہ گالاں پین ڈئیاں نیں، اوہ ہوئے ہوئے، ماں بھین اک کیتی پئی لوکاں نے۔ آہ توں کی کر کے آیا باہر؟ اوہ کہن لگا، بس خبردار جے کسے نے کوئی سوشل میڈیا دیکھن دی کوشش کیتی، بند کر دیو، بند کر دیو، گھر the internet we بند کر دیو۔ ہاں، ایداں دا گل ہوئی کوئی۔ لیکن اوہ تسی کہہ لو کہ انٹرنیٹ بند وی سی، فیر وی ڈی جے دے گھر تک اوہ آوازاں پہنچیاں جیہڑیاں کہ لوکی مار رہے سی ڈی جے نوں۔ ہاں جی، تے اوہ ڈی جے نوں جناب راتی نیند نہ آئی تے ڈی جے دا جیہڑا نا اوہ سٹمک اپسیٹ ہو گیا۔ تہانوں پتہ نیند نہ آوے تے سٹمک اپسیٹ ہو جاندا، اوہ معدہ اوہدا ہو گیا خراب۔ اوہ ہن تکلیف شروع ہو گئی اوہنوں معدے دی، ٹینشن لے لے کے کہ یار، آہ کی میرے کول کرواتا، کی میں کر آیا، کی چونا میں مار آیا۔ اوہ ہن سویرے اٹھیا ڈی جے، ہن اوہ اگر کہندا کہ بھئی میرے معدے چ درد ہو رہی ہے، ایتھے میرے ڈھڈ چ درد آ، تے میں جناب مینوں کوئی ڈاکٹر دے، اوہ ساریاں نے فیر ہونی سی کہ لے دس یار، آہ اک پریس کانفرنس کیتی ہے تے فارغ ہو گیا ڈی جے۔ پریشر ہی نہیں لے سک رہیا۔ اوہ بڑی بے عزتی والی گل سی۔ بابا جی کہندے فیر ڈی جے نے بدلیا بھیس، ایتھے رکھ ملنگی۔ تے ڈی جے پہنچیا ڈاکٹر کول۔ اوئے ہوئے ہوئے، آہ بھیس بدلیا اوہنے، اوہ عورت جیہی بن گیا۔ بنایا تے کسے اے آئی والے نے، اوہ شرارتی اے آئی والا بناندا ایداں دیاں چیزاں۔ ہاں، اے آئی والی ہے۔ لیکن خیر، بابا جی نے اپنی کہانی بنا لئی اوہدے چ۔ بابا جی فرماندے، اوہ جناب نے بھیس بدلیا، اوہ پہنچ گیا ڈاکٹر کول کہ کوئی مینوں دیکھ نہ لوے کہ یار دس یار، ڈی جے اک پریس کانفرنس نہیں سہہ سکیا۔ پریس کانفرنس کر کے تے سدھا جیہڑا نا ایہدے معدے چ درد ہو گیا، ایتھے اودھر سارے درداں اٹھ گئیاں تے ڈاکٹر تے پہنچ گیا۔ خیر، بھیس بھوس بدل کے اوہ ڈاکٹر کول گیا تے ڈاکٹر اگے بڑا وڈا ہروندا سی۔ ہاں، اوہنے دیکھیا کہ لو جی شکار آ گیا۔ ہاں، اوہ سمجھیا کہ استاد ایہہ کوئی جیہڑا نا اوہ کوئی مہک ملک ٹائپ چیز اے۔ ہاں، پر جنی لعنت پئی سی نا منہ تے، ہاں، اوہ دیکھ کے یقین کرو کہ چنگا بھلا بندہ وی ہوندا، اوہ وی کہندا، "یار، لعنت بھیجو، چھڈو، دفع کرو، دوائی دیو تے ایہنوں جان دیو۔" لیکن اوہ ڈاکٹر بڑا وڈا ہروندا سی کوئی۔ اوہ کہن لگا، "لو جی، لو جی، اج تے بڑے دناں بعد درشن ہوئے نیں، کوئی شے آئی اے۔" تے ڈاکٹر نے پچھیا کہ ڈی جے، کی ہویا؟ اوہ فیر ڈی جے نے دسیا کہ جی میں رات نوں ستی ساں، وال کھلرے سن، ستی اٹھی آں تے معدے چ درد ہو رہیا تے ایہدی دوائی دے دیو کوئی ڈاکٹر صاحب۔ تے ڈاکٹر کہن لگا بھئی تینوں کاہدا درد آ، مطلب کس طرح معدے چ؟ اوہ کہندی ساری رات ٹینشن چ رہی آں، ہاں، تے بڑا برا حال اے، تے آہ معدے دی دوائی دیو تے مینوں جان دیو۔ ڈاکٹر کہندا، ٹھیک اے، دوائی تے میں دے دیاں گا، لیکن چیک کرنا پینا، آ جا اندر۔ ڈاکٹر تہانوں پتہ کہ میں دسیا، بڑا، بابا جی نے خیر دسیا کہ بڑا ہروندا سی ڈاکٹر۔ اوہ جناب اندر لے کے گیا، اوہنے ٹھوک تا ڈی جے، میرا مطلب ٹھوک وجا کے چیک کیتا اوہنے۔ اوہنے چنگا بھلا ٹھوک وجا کے ڈی جے نوں چیک کیتا کہ بھئی کتھے کتھے درد ہو رہی اے، کی کی ہو رہیا۔ اور اوہ ڈاکٹر ایڈا وڈا ہروندا سی کہ وچ اوہنوں پتہ وی لگ گیا کہ ایہہ بنیا ہویا وا ہے ڈی جے۔ ہاں، اوہنوں سمجھ آ گئی کہ ڈی جے آ۔ ہاں، اوہنوں وی غصہ سی، اوہنے وی پریس کانفرنس سنی سی۔ اوہنے فیر اوہ جیہڑا غصہ کڈھیا اوہدے تے۔ اوئے ہوئے، توبہ، اللہ معاف کرے۔ چیخاں دیاں آوازاں آئیاں اندروں۔ میں کہیا، بابا جی، تسی باہر کھڑے جی، چیخاں دیاں۔ بابا جی کہندے، ہاں۔ اوہ فیر مینوں وی ڈاکٹر نے کال کر تا سی کہ ڈاکٹر کہن لگا، بابا جی، میں غصہ لاہ لیا، ہن تسی آ کے اپنا غصہ لاہو۔ ہاں، اوہ خیر بابا جی کہندے، یار جان دے یار، میں ایداں دا بندہ نہیں۔ ہاں، میں سن لینا میں باہر کھڑا ہو کے کہ اندر کی ہو رہیا۔ اوہ خیر بابا جی فیر دس رہے سی۔ اوہ جدوں فیر جناب اوہ ٹھوک وجا کے اوہنوں، ڈی جے نوں، ڈاکٹر جیہڑا ہروندا اوہ باہر آیا تے ڈی جے جیہڑا ہتھ دے پچھے سن، ہاں، تے اوہ بددعاواں دے رہیا سی، ڈاکٹر تینوں لوے مولا، تیرا بیڑا غرق ہو جائے، او تیرا ککھ نہ رہوے ڈاکٹر، توں بڑا وڈا ہروندا۔ ڈاکٹر کہن لگا، او ہویا کی؟ اوہ کہن لگا، توں کی چیک کیتا؟ او توں کی کیتا میرے نال؟ اوہ ڈی جے کہن لگا، میں تے اپنے سٹمک، اپنے معدے دی درد لے کے آیا سی تیرے کول۔ او معدے دی درد تاں ٹھیک ہو گئی، آہ ہن ڈھوئی دی درد شروع ہو گئی۔ اوئے توں کی کیتا؟ اوہ فیر ڈاکٹر نے دسیا، میں ٹیکہ لایا، اوہ ٹیکے نال تیری درد جیہڑی اے نا، اوہ ٹھیک ہو گئی سٹمک دی۔ ہاں، لیکن جس ڈھوئی چ ٹیکہ لگیا نا، اوہدی درد ہو رہی آ تینوں، 2-3 دن درد رہے گی ایہدی۔ ہاں، کیونکہ ٹیکہ جیہڑا لگا، ہاں، اوہ سخت ہوندا، تہانوں پتہ ڈاکٹر جیہڑا ٹیکہ لاندے، اوہنے ٹیکہ لا کے تے سخت جیہڑا نا، اوہنے ٹور دتا۔ تے اوہ ڈی جے جیہڑا نا ٹیکہ ٹوکا لوا کے تے اوہ اج آفس پہنچیا تے جا کے ڈی جے کہن لگا کہ شاید مینوں شاباش ملے۔ تے اوتھے جا کے پیش ہویا ڈی جے اوہ ذہنی مریض دے اگے تے کہن لگا، کیوں سر جی، فیر کمال نہیں ہو گیا؟ اوہ کہن لگا، تینوں لوے مولا ڈی جے، او توں بیڑا ہی غرق کرا تا۔ او جنہوں نہیں وی پتہ سی، اوہنوں وی پتہ لگ گیا کہ میں ذہنی مریض ہاں۔ او وی مینوں ذہنی مریض کہن ڈئے نیں سارے۔ او کیتا کی توں؟ اوہ بے غیرتی پھیلا دتی تے پھڑ کے اوتھے وی جھاڑاں پئیاں۔ تے اوہنوں کہن لگے کہ توں کی کتے کتے کروا دتی ساڈی، بیڑا غرق۔ تے ڈی جے ایس ٹائم بہت پریشان آ، اوہنوں سمجھ نہیں آ رہی کہ جائیے تے جائیے کتھے۔ تے اوہدے بعد جناب جیہڑیاں اصلی خبراں نیں، پہلے والیاں تے جعلی سی، جیہڑی اصل خبر اے، ہاں، اوہ ایہہ وے کہ جناب ڈی جے والا بابو جیہڑا کل پریس کانفرنس کر گیا، اوہدے ہن آفٹر شاکس آ رہے نیں۔ جیویں زلزلہ آندا نا، اوہدے بعد آفٹر شاکس آندے۔ ایہہ زبردستی دے آفٹر شاکس نیں جیہڑے لیان دی کوشش کیتی جا رہی اے۔ ایہہ جیہڑے اپنا حکومتی بے غیرت، بے شرم، لعنتی کردار تے ہروندے جیہڑے نیں، اوہ آ رہے نیں، اوہ آ کے تے ڈی جے دی حمایت دے وچ اوہ وی بیان داغ رہے نیں۔ سب توں پہلے تے آیا ایہہ باندر۔ ہاں جی، ایہہ باندر جیہڑا، اوہ نہیں سوہرے کیویں جاندا باندر، اوداں دی باندر آ، ہے ڈنٹونک والا، تے باندر آ کے کہندا، "ایک فرد واحد عمران خان شدید ذہنی تناؤ کا شکار ہے۔" ہن ایہناں نوں بہن ٹاسک دتا گیا کہ جو جو عمران خان نے کہیا نا، اوہ واپس اوہنوں کہنا کہ توں ہوئیں گا، توں ہوئیں گا، توں ہوئیں، کیونکہ ہور کوئی جواب ہے نہیں ایہناں کول، بالکل فارغ نیں۔ تے ہن آ کے ایداں دے باندر جیہڑے نیں نا، اوہ کڈھ کے تے اوہ کہلوا رہے نیں کہ لو جی، توں ہوئیں گا، توں۔ بھئی، آہ چیزاں تے عمران خان دی، یار، ایہدے چ وی عمران خان دی کاپی۔ او بھئی، کوئی نواں لفظ ایجاد کر لو، کوئی نویں گل ایجاد کر لو۔ ایہہ تے خان صاحب تہاڈا جیہڑا مالک اے، اوہنوں کہہ چکیا اے کہ اوہ ذہنی بیمار اور ذہنی معذور آدمی اے۔ ہیں، کوئی ہور گل کر لو، کوئی ہور حساب کتاب لا لو، نہیں، اوہ اوسے راہ تے چلنا اے ڈی جے آلی دے، جو ڈی جے کل کہہ گیا نا کہ ذہنی بیمار، ذہنی مریض جیہڑا نا، اوہنوں کیونکہ پتہ کہ خان کیہنوں کہندا۔ تے اوہ ایہہ باندر جیہڑا نا بے غیرت لعنتی کردار، ایہہ آ کے جیہڑا نا اوہ حمایت۔ تے اوہدے بعد دوجا ٹٹو جیہڑا تہانوں پتہ، اوہ لا رہیا دھمکیاں۔ ایہہ جناب فیصل واڈا کہہ رہیا، "ایک لسٹ بن گئی ہے جس پر پیر سے کام شروع ہو جائے گا، آہستہ آہستہ سب ہوتا جائے گا، کریک ڈاؤن ہوگا، اوئے ہوئے مزید کیسز بنیں گے، ڈسکوالیفکیشن بھی ہوگی۔" بھائی، آہ جیہڑا ڈراوا وا نا، آہ جیہڑا واڈا کسے چھپکلی دے منہ والا بے غیرت لعنتی کردار، ایہہ خنزیر دا، میرا مطلب اے جو وی اے، تے ایہہ بے غیرت آدمی، بے شرم آدمی جیہڑا، ایہہ آ کے جیہڑا نا، ایہہ ہن ڈرا دھمکان دی کوشش کر رہیا۔ تے ایہہ کہہ رہیا جی سختی ہور ودھن لگی اے، کیس بنن گے۔ بھئی، جنہاں تے کیس بننے آ نا، اوہ پہلے ای جیل چ آ۔ ہاں، تے جنہاں توں ایہہ تنگ نیں، اوہ ایہناں دے ہتھ نہیں آ رہے، اوہ باہر بیٹھے آ، اسی تسی باہر بیٹھے آں، اسی ایتھے ڈھول وجائی جا رہے آں ایہناں دا۔ اور چلو ساڈے کی جیہڑے خاص جنہاں دے پچھے پئے ہوئے آ، جیہڑے کہ اندر دیاں خبراں جیہڑیاں لیا کے اور ایہناں دی اگلا پچھلا ڈھول جیہڑا نا اوہ وجاندے آ، اوہ شہزاد اکبر صاحب تے اوہ عادل راجہ تے اپنا عمران ریاض خان، صابر شاکر ہو گیا، اپنا شہباز گل صاحب ہو گئے۔ بھئی ایہہ ساریاں کولوں ایہہ تنگ نیں بہت کہ بھئی آہ جیہڑے لوک آ نا، ایہہ ساڈی صبح شام جیہڑی وجا رہے نیں باہر بیٹھے، تے ایہہ تہاڈے ہتھ تے آ نہیں سکدے۔ تے فیر جیہڑا تسی آہ کیہدے تے کیس کوس بناؤ گے؟ کیس کوس بناؤ گے، سختی کرو گے کیہناں تے؟ اوہی جیہڑے تہاڈے اپنے ٹٹو نیں۔ کہ آہ جیہڑا سب توں وڈا جیہڑا اج بنیا ہویا اوہ چیئرمین، اوہ کی نام اوہدا، بیرسٹر گوہر، بھئی اوہ تاں منہ منی جاندا کہ کمپنی دا بندہ۔ ہاں، اوہ تاں آپ کمپنی دا، اوہ تہاڈا اپنا بندہ، اوہنوں ڈسکوالیفائی، اپنے بندے نوں ڈسکوالیفائی۔ ہاں، خان دی پارٹی چ، لیکن ہے تے تہاڈا ای بندہ نا۔ بے شرم آدمی، ایڈا بے غیرت۔ باقی جنے وی تسی چک کے دیکھ لو۔ خیر، جیہڑے باہر بیٹھے آ، اوہ قابو آندے نیں، اوہناں دی وی کوشش کیتی جا رہی اے۔ ہن کہہ رہے آ جناب کہ ایہناں نے ایتھے برطانیہ جیہڑی اے اپنا، اوہ اک اپنا کیہڑی ویب سائٹ اے جیہڑی اپنا نیوز آلی، اپنا ڈراپ سائیڈ نیوز جیہڑی، اوہناں نے جناب خبر دتی آ کہ آہ جناب ایتھے انگلینڈ آلیاں نال ڈیل کرن دی کوشش کر رہے آ کہ انگلینڈ دے وچ جیہڑے اپنا پاکستانی سیگے ایتھے، جنہاں نے بے غیرت کیتے، منہ کالے کیتے، جنہاں نے بے غیرتی بے شرمی کیتی آ گینگ بنا کے، جو ایتھے حساب لایا ایہناں نے، حرامزادگی کیتی، اوہ پھڑے، اوہناں نوں ہن جیہڑا برطانوی حکومت اوہ ڈیپورٹ کرنا چاہ رہی اے کہ بھئی ایہہ پاکستانی آ، ایہناں نوں لے جاؤ واپس، پاکستان واپس۔ ہاں جی، تے اوہ کوئی معاہدہ موہدہ ہے کوئی نہیں۔ ہن ایہناں نے کی کہیا؟ ایہناں نے کہیا کہ جی اچھا جی، اسی آہ بندے واپس لے لینے آں، ایہناں دے نال دو تن اضافی بندے وی سانوں دے دے۔ ہاں، اوہ کون؟ اوہ اک شہزاد اکبر، ہاں، تے اک عادل راجہ، اوہ ہور وی پتہ نہیں کیہدے کیہدے نام اے، پتہ نہیں عمران ریاض ہے اوہدے چ کہ نہیں۔ صابر شاکر تے مینوں نہیں لگدا تے نہ، بس صابر شاکر دی تصویر جیہڑی اے نا، اوہ کافی چڑھائی اے ڈی جے آلے۔ جدوں شہزاد اکبر دی تصویر آئی اے تے ڈی جے آلے بابو نے کہیا کہ بھئی ایہدی تصویر پچھے کرو، میں ایہنوں نہیں دیکھنا چاہندا۔ جدوں اپنا صابر شاکر دی تصویر آئی اے تے اوہ خوش ہو گیا ڈی جے کہ ہاں، ہاں، ٹھیک آ، ایہنوں چلاؤ۔ پتہ نہیں کی، صابر شاکر دا پیار وی زیادہ نا اوہناں نال۔ خیر، اوہ کہندے جی اپنا ایہہ بندے ساڈے حوالے کرو، ایداں دی کوئی ڈیل ڈول کرن دی کوشش کر رہے آ۔ تے ہن جیہڑا نا آہ دیکھنا ہوگا کہ بھئی آہ جیہڑی حکومت اے انگلینڈ آلی، آہ ایداں دا کوئی ایکسیپٹ کردی اے کہ نہیں۔ ویسے مشکل اے، بہت اوکھا کم اے، ایداں ہو نہیں سکدا۔ کیونکہ اگر ایداں کرنا چاہن تے یقین کرو کہ آہ جیہڑی سیف ہیون اے نا، ساری دنیا دے لوک جیہڑے ایتھے اپنا مال گودام لے کے آندے آ، ہاں، فیر تاں ایہہ کل نوں جیہڑا نا ایتھے حکومت بدل گئی تے میاں صاحب نس گئے باہر تے کوئی جرنیل نس گیا ایتھے انگلینڈ بیٹھا ہویا، ہیں جی، تے ایتھوں پاکستانی حکومت کوئی آ کے کہ لو جی اسی ایہہ ڈیل کرو تے ایہہ ساڈے حوالے کرو، تے اوہ وی دینا پئے گا فیر۔ تے بڑا اوکھا جیہا حساب ہو جائے گا۔ ایہہ وی میرا مطلب اے کہ کوشش ایہناں دی ہے بھرپور، لیکن ہون نہیں لگا کم۔ ایداں دی بے غیرتی جیہڑی نا، اوہ کرن لئی لگے۔ تے آہ واڈا ووڈا جیہڑا بے غیرت بے شرم آدمی، ایویں ڈرائی جاندا وے، ایویں بکواس ماری جا رہیا۔ تے اوہدے بعد جناب اپنا سہیل وڑائچ جیہڑا، اوہی جیہڑی روٹی کھان والی مشین آ، روٹی کھان والی مشین وی آئی آ، اوہنے تہانوں سنا دتی اے خوشخبری۔ ہاں، کی خوشخبری سنائی آ؟ روٹی کھان والی مشین کہہ رہی ہے کہ اب سب کچھ ٹھیک ہونے جا رہا ہے۔ بلے اوئے، مینوں ایہدے توں یاد آ گیا یار، اوہ کی ناں سی یار، اوہ جیہڑا آ کے بہندا وا، رانا عظیم۔ اوئے ہوئے ہوئے، رانا عظیم، رانا عظیم انج گل پاڑ پروگرام خبراں دے رہیا جناب۔ پچھلے مہینے اوہ میں ایہی ہر روز ایہی خبراں دیندیاں کہ کہرام مچ گیا، گلے پھٹ گئے، فلانا ہو گیا، ڈھوئی پھٹ گئی، میرا مطلب اوہدی اپنی، اوہ جنی زور لا کے اوہ بولدا، اوہ کہہ رہیا سیگا کہ بھائی آہ سارا کچھ بدلن لگا، ایہہ ہو گیا، اوہ کی ہویا؟ ککھ وی نہیں ہویا۔ ہاں، اوہ اج وی بیٹھن لگا ہوندا، ایہی کہہ رہیا ہوندا کہ بھئی بس گیم پے گئی ہن۔ ہاں، بابا جی کہندے اوہدی گیم کوئی پائی جاندا میرا پچھے حساب، اوہنوں پتہ ہی نہیں لگدا کون گیم پا گیا۔ ایڈا تے اوہدا میرا مطلب جثہ ہے بے غیرت آدمی دا، بیٹھا جھوٹ بولی جا رہیا ایداں دی اچی آواز کر کے نا جیہڑا بولی۔ خیر، اوہ مینوں جیہڑا نا ایہدا بھرا ہی لگدا آ، سہیل وڑائچ جیہڑی روٹی کھان والی مشین۔ ہاں، کیونکہ ایہہ وی ایہنوں ایداں دی خبر دین دی کوشش کر رہیا کہ لو جی، اب سب کچھ ٹھیک ہونے جا رہا ہے، ماضی میں سب کچھ ہی خراب تھا۔ کیا میڈیا، کیا پارلیمنٹ، کیا سیاسی جماعتیں، کیا سیاسی لیڈر اور کیا عوام، بلے وی عوام وی خراب سی، بلے تیرے وی، یہ سب ہی گمراہی کا شکار تھے۔ اسیں سارے گمراہ سیگے۔ ہاں، بلکہ اسیں تے ہجے وی ہاں۔ چلو، اینی وے، اصل میں یہ سب ایک دہمی جمہوریت کی بیماری کا شکار تھے، حالانکہ اسی جرثومے نے ان کے دور کو جکڑ رکھا تھا اور اسی نے اس ملک کا راستہ کھوٹا کر رکھا تھا۔ نئے دور میں جمہوریت کے جرثومے میں موجود منفی چیزوں کو ختم کر دیا جائے گا اور یہی ملک اگلے 10 سال میں دنیا کی 20 بڑی معیشتوں میں شمار ہونے لگے گا۔ بلے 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 تیرے روٹی کھان والی مشین، لکھ دی لعنت تیرے تے وی، لکھ دی لعنت ایہو جیہی خبر تینوں دین والے تے وی، لکھ دی لعنت آ جیہڑے خبر بابا جی کہندے چھاپن والیاں تے نہ لا دئیں آ تے سیاست .pk والے آ۔ میں کہیا چلو اوہ مبرا نیں تے اوہناں نے صرف چھاپی اے۔ ہاں، باقی ساریاں تے لعنت، لکھ دی لعنت۔ عدیل وی بچ گیا، نہیں تے رگڑیا جانا سی وچ ایہدے چکر دے وچ۔ لیکن خیر، اوہ تے خبراں دین دا کم اے، خبر دتی اوہناں نے۔ اور جناب آہ جیہڑا کہہ رہیا کہ اپنا اگلے 10 سال دے وچ اپنا 20 بڑی معیشتاں تے پاکستان، ایہہ یاد کرو، اوہ اوہی سیناریو پیش کر رہیا تہانوں جو کہ اج توں 3 سال پہلے آہ فیلڈ مارشل جدوں آیا، اوہنے نہیں تاں فیر 10 سال کہیا۔ فیلڈ مارشل کہندا سی 1 سال دے وچ انج جیہڑا نا ترقی کرے گا پاکستان، معیشت بحال ہو جائے گی، ترقی فلانا۔ 3 سال گزر گئے، اگلے نے اپنی ایکسٹینشن وی لے لئی، تاحیات اوہنے جیہڑی نا اوہ اپنی سارا کچھ اوہ لے لیا، استثنا وی لے لیا۔ ہاں جی، نواں عہدہ کریئیٹ کر کے اوہدے تے وی چڑھ گیا 5 سال واسطے اگلا، تے ملک اوہ ڈبیا پیا، اس توں وی برا حال ہویا پیا۔ ہن ایہہ ٹٹو نوں کڈھ کے جیہڑا نا اوہ پتہ نہیں کیہنوں دلاسا دین دی کوشش کر رہیا۔ بابا جی کہندے یار، آہ جیہڑا روٹی کھان والی مشین آ، آہ جیہڑا میرا مطلب دریائی گھوڑے ورگا جثہ ایہدا، جیہڑا کہ پینڈا ایہدا مکن دا ناں ہی نہیں لیندا۔ ایہہ بندہ جیہڑا نا، ایہہ عوام نوں خوشخبری نہیں سنا رہیا، ایہہ اپنے ہینڈلر نوں دس رہیا کہ دیکھو میں کنی پازیٹیوٹی پھیلا رہیا ہاں، کہ تسیں ایہہ کرو گے۔ تے بابا جی کہندے ایکچولی ایہہ اوہناں دے خلاف کم کر رہیا۔ میں کہیا بابا جی کیویں؟ بابا جی کہندے یار اوہناں کول تے میرا مطلب اے ککھ نہیں ہونا۔ ہن جو پچھلے 3 سال دے وچ ہویا، اوہی کچھ اوہناں نے اگے جا کے وی کرنا، بیڑا غرق اوہناں نے کرنا اگے وی۔ ہیں، تے ایہنے آہ ایڈے چند ستارے بنا کے دس تے کہ اک گل اچھی کیتی ایہنے، ایہنے سال دی ڈیٹ نہیں دتی، کیونکہ ایہنوں پتہ سی سال چ تے پھڑے جانا، ایتھے تے 3 سال چ کچھ نہیں ہویا۔ ایہنے اگلے 10 سالاں دی ڈیٹ دتی اے۔ کیوں؟ کیونکہ ایہنوں پتہ کہ آہ جیہڑا ذہنی مریض ہن آ گیا نا، ایہہ اگلے 10 سال ایتھے ہی، ہاں، جے زندہ رہیا تے۔ کیونکہ باقی کوئی پتہ نہیں نا ہوندا کیہڑے ٹائم بندہ لگا جائے، کچھ وی ہو سکدا اے۔ اور خاص طور تے اج کل دے حالات دے وچ تے کل دا کوئی بھروسہ نہیں کہ کل کوئی خبر آ جائے تہاڈے کول، چلو جی، اوہ پیا گیا جے کم، جہاز نوں کچھ ہو گیا یا آپ جہاز بن کے اڈ گیا، کچھ وی ہو سکدا۔